آیا دھرتی تے مولا حسن جائیں ویلے ساری دنیا کو حیران کیتا گیا، خاندان نبوت دے این لال کو بھیج امت تے احسان کیتا گیا۔ ایندا اسم گرامی بھی جنت وچوں سونے اللہ کنوں دان کیتا گیا، دنبا ہک یا ڈو جو مورخ لکھے ایندی آمد تے قربان کیتا گیا۔ ایندے صدقے عقیقے دے ہک حسن کو نال سنت دے سونا سیتا گیا، ایندے والے برابر مدینے دے وچ چک چاندی کو خیرات کیتا گیا۔ ای امن دے سخیدہ مزاج میں فکر و دانش سوا کچھ الایا نہیں سی، اپنے بابے دے وانگو سچینا رہی علم و حکمت دا نیوا بجھایا نہیں سی۔ امام حسن کو نزال نے زہر دیتی ہے، آپ دے روزے کو 8 شوال 1344 ہجری 1926 کو جنت البقیع دے وچ شہید کر دتا گیا۔ ظلم تے بربریت دے اون دور وچ دیوا پہلا امن دا بجھایا گیا، کہ میں آکھاں جو ظلمت دی دیوی کنوں زہر مولا حسن کو پلایا گیا۔ کیڑا ظلم ہے جو آل محمد اتے ظلمت دے ڈر کولوں کیتا گیا، میرا مولا حسن دے جنازے کو بھی دور نانے دے در کولوں کیتا گیا۔ اے نظم غیور بخاری دی ہے، اندی کتاب کربلا عشق دا مقدر ہے، اندے وچ پوری کھڑی ہے تھی کچھ بند میڈیشن۔ اللہ تو کو سلامت رکھے، وستے رہو جیو پہ مولا امام حسن دے صدقے اللہ تو کو صدا خوشاں عطا کرے۔ میرا چینل سبسکرائب کرو، دل بر مولائی۔